پتھر دیاں مورتیاں نو چھڑ کے ایک رب دے سامنے اپنی زمین نیاز نو جھکانا شروع کر دیو نا میرے معزز سامعین حضرت ابراہیم اپنے ابو نو سمجھا رہے ہیں لیکن وہ تے بتاں نو بنان والا ہے اور تے پتھر دیاں مورتیاں نو تراشن والا ہے حضرت ابراہیم سمجھاتے نے پہ لیکن حضرت ابراہیم دے ابو سمجھ دے کوئی نہیں اور نہ دی سمجھ دے اندر گل آندی کوئی نہیں حضرت ابراہیم دے کہتے نے جی تسی پتھراں نو نہیں چھڈیا تسی پتھر دیاں مورتیاں نو مشکل کچھا بننا جی نہیں چھڈا پھر تسی شیطان دے دوست بن جاؤ گے رب دی نافرمان خوف دے اندر تسی شمار ہو جانا ہے میرے معزز سامعین ذرا غور بھی کرنا حضرت ابراہیم دا لہجہ کتنا پیارا ہے اے میاں باپ کافر ہے باپ باپ کافر ہے پتر رب دا نبی ہے باپ لوگاں نو رب تو دور کرن والا ہے پتر لوگاں نو رب دی طرف بلان والا ہے لیکن بار بار کی کہتا ہے